السلام علیکم جی۔ ہاں جی ویرو، کی حال چال اے؟ ٹھیک او؟ سب خیریت نال ہون گے، میں وی ٹھیک۔ تے ایہہ رانا صاحب آ گئے نیں اپنا ای کم تے۔ تے ذرا رانا کہندا کہ ویڈیو نئیں توں صحیح بناندا۔ ایہہ تسی دیکھنی اے ویڈیو جیہڑی نا ایہہ والی رانے دی۔ رانا، ہن کنے تے لا رہیا موٹر پچھوں دیوار نالوں؟ 4 انچ دے۔ ہیں؟ 4 انچ۔ 4 انچ چھڈ کے؟ ہاں۔ کیوں؟ دروازہ وڈا اے ایس واسطے۔ وڈا اے، 4 فٹ دا دروازہ اے۔ تے دھیان نال ذرا۔ اپروں وی 4 انچ تے کلی لائی اے۔ ہاں جی، اپروں وی 4 انچ تے تھلیوں وی 4 انچ۔ ہن میں تینوں دسدا نا، تھلے آ۔ ایہنوں سوتر پچھے رکھنا مشین نوں۔ اک سوتر دا مشین چ فرق پانا اے، ٹھیک اے نا؟ دروازہ ایہنوں لگے تے فیر فی الحال اج مشین لانی اے۔ ایہدا فریم بن گیا لکڑ دا، you بنے گا، you بن کے فیر اوہدے وچ 12 ایم ایم the glass لا کے تے فیر اوہنوں چلاواں گے۔ ہینڈل دا ہن اوہناں نوں کہنے آں، ایہدا ہینڈل پتہ نئیں کیہڑا لانا اوہناں نے۔ ایہنوں اگے تھلے پہلے نشان لان فرش تے 4 انچ تے۔ اوہ سال ہو جائے گی۔ ایہہ ہن رانا ایہدی سال کرنی اے، ٹھیک اے نا؟ اوہ پھڑا سال مینوں۔ سال لیا مینوں دے، میں اتے چڑھدا، سال کرواندا۔ اگے لین نئیں توں لمبی کھچی ہوگی اپر والی۔ ہاں، اپر والی لین گنیاں رکھ کے لمی کھچ یا پٹی، فیر ای ہوئے گی نا سال۔ اپر والی لین لمی کھچنی؟ آہو، سال اگیوں وی کرنی، پچھوں وی کرنی۔ پچھوں۔ ہاں، ایہدے جی اتے۔ اسی ایہہ ٹائل دے مطابق چلدے۔ نہ، نہ، نہ۔ ٹائل وی ہووے نا، ٹائل اے ویکھو سدھی، ایتھوں ٹائل دی اسی پیمائش کراں گے۔ ٹھیک اے نا، پچھوں ایہہ سال کر لیں۔ پچھوں سال ہو گئی تاں اگے آپے ای ہو جانی آ۔ اوہ ٹھیک۔ لیا فیر، لیا دے۔ اوہ ویکھ، لین اگے والا نشان لا لئیے، 1 منٹ اپر۔ نئیں، رہن دے، پچھلی بس کر۔ اگیوں میں تینوں دسدا نا۔ مہر جی کون آ گیا؟ سال نوں توں پائے آ what he what. کیوں رانا؟ وٹ بھائی۔ آ تیرے سر تے ویکھ لا کوئی وٹ نئیں اے، پلین اے۔ صرف سال دے وچ ای وٹ سارے پا چھڈے۔ ہیں؟ سیڑھی وی تیار ہو چلی اے۔ پلس پتھر لگ جائے گا اج۔ کر لا سر چ۔ تے 2 دن سکن تے لگن گے، فیر ای لگے گا ایہدا ریلنگ ایہدے اتے فٹ کر کے فیر سائز نکلن گے۔ چل رانا، رانا اے بڑا جگاڑ لایا اے۔ چھینی کتھوں لئی اے؟ چھینی کتھوں لئی اے؟ ایہہ دیکھو جی، رانے نے نا مشین دے اگے چھینی لائی اے، ڈرل دے اگے، ڈرل لا کے فٹ کرنی۔ ایہہ دیکھیو ذرا ورائٹی ایہدی۔ کیسی گل اے، کیا بات اے رانا۔ ہیں؟ لو جی، موٹر رانے نے لا چھڈی اے، چیک کرو ذرا۔ ایہدے اتے صفائی اچھی طرح کر دے، پلاسٹک پا، سٹ، کپڑا مار۔ ایہہ لے۔ موٹر لے لو، لے لو۔ چنگی طرح مار کے صفائی کر دے، پچھے وی، بیک سائیڈ تے وی، تاکہ فرش دے اتے جمے نہ پلاسٹک پیرس۔ ٹھیک ہو گیا۔ ایہہ گٹیاں بعد چ کڈھ لا۔ ہاں؟ گٹیاں بعد چ کڈھاں گے، ہجے رہن، سکن دے، کیونکہ فرش لگنا نا، فلور لگنا۔ اینی اچی موٹر اس توں بعد رکھیے۔ ایتھے کی لگنا رانا، کی لگنا ایدھر، دس؟ ایہہ دروازہ لگنا 12 ایم دا۔ نہیں نہیں، تھلے موٹر اچی کیوں رکھی اے فرش توں؟ موٹر، فلور لگنا، لکڑی دا فرش لگے گا۔ فرش، ہاں جی۔ لکڑی دا فرش لگے گا۔ ہاں جی، ایہہ دیکھو، اینا اچا ادھی انچ رکھیا اے۔ ادھی انچ the floor ہوندا اے، 5 سوتر رکھ دتا اے تاکہ آرام نال فلور لگ جائے، اپر دروازہ چل جائے گا۔ ہیں۔ رانا صاحب نے بھائی اپنا کارنامہ دکھا دتا۔ تے ٹھیک ہو گیا۔ تسیں آپ کمنٹ چ دسو، موٹر ٹھیک لائی اے۔ تے ہیپی ٹو you.